السلام علیکم جی، کی حال اے پنجابی کامکس آلیو؟ ایس ٹائم اسی تاؤ بٹ the طرف سفر کیتا اے تے ناشتہ لے کے بھائی ہوری پہنچ گئے نیں۔ ایس ٹائم اسی موجود آں جنگل سری۔ کشمیریاں نے ویکھو کس طرح اپنے روڈز صاف ستھرے رکھے نیں ماشاءاللہ۔ ایہہ سبز ہلالی پرچم لہرا رہیا اے تے نال ای کشمیر دا جھنڈا اے۔ تے ایہہ ساڈی بائیکس کھڑی نیں ماشاءاللہ شہزادیاں۔ تے ہن جوان ناشتہ کرن لگے نیں، سانوں کوئی نہیں آہندے پئے کہ آ کے کھا لو۔ ہاں جی غضنفر بھائی، کیسا فیل کر رہے ہیں آپ؟ جیہڑے کہندے سی نا اگے دا سفر نہیں ٹھیک اے، میں کہنا کیل توں اگے ای تے سفر شروع ہویا پیارا۔ بہترین ماحول اے، صاف ستھرا، ٹھنڈی ہوا، اوئے ہوئے ہوئے، مزہ آ گیا۔ جی حاج صاحب۔ بھائی جان، مزے نیں تے ٹھٹھ نیں۔ تے آہ ویکھ لو، شاہ زیب صاحب نیں، اپنا ویر، اوہ بنوا کے لیاؤندے نیں، روٹی وی اوہی بنویندے نیں، سالن تے مطلب ایہہ ساڈے وزیر خوراک نیں تے اسی وزیر خزانہ واں۔ تے اوہ وزیر صحت نیں۔ نہیں، نہیں، اوہ وزیر اطلاعات نیں، روڈ شوڈ سانوں دسدے نیں ایدھر جاؤ، تے ایہہ وزیر بھوکڑی نیں۔ ایہہ وزیر بیمار نیں۔ وزیر صحت نیں۔ بس بیمار نیں۔ یار، بھکھ لگ پوندی اے یار، ایندے چ کیہڑا؟ تینوں 24 گھنٹے ہو، مینوں کجھ کھواؤ اے۔ بند کر دے، بہت کی ختم ہوندے۔ ہیں؟ ساج کھاتے دا مسئلہ اے۔ اک ہور چھابی لینا۔ نال پا لینا۔ آ جاؤ۔